سرکار وفا دے بعد حسین دے کربلا چ نقصان دو وڈن سیدن مکان رل کے چلے سن حسین دے سونے پتر علی اکبر دے دو جملے تیاری دے میں پڑھساں شہادت سیدادہ چ پڑھسی بہت سونا پتر حسین دا علی اکبر عابد حسین بھائی گلزار آج استاجی پتر نال پیو نہ بولے نا تو پتران دی نبھ دیئے ہے بد نصیبی پتہ نہیں پیو ماں اولاد کو جوان کے ڈوکھا کریں نا کتنے خواب والدین اپنے قربان کر کے اپنے بچیاں کو جوان آ کریں نا اے چھوٹے نادان بیٹھے نہیں نندے ذہن خالی ہیں جڑے کڑیل جوان ہو تو دے ذہن پختن لیکن والدین تو سچا تو دے دوست اس دنیا تے کوئی نہیں پیو سخت چالاوے نا پتر کسی غلط جاتے بیٹھا ہوئے ویسے اجے تب پتر نراز تھی پونن بولنا چھوڑ دیندن بڑھڑے ودے منین دیندن جلے رسائی کریں دن میرا گھر ہے میرا وطن ہے صرف فرق تدر یاد ہے نا کوئی نہ کوئی پتر ایسی خواہش منوین دے جن دے واسطے پیو اوکھا تھین دے گھر وچین دے زمین وچین دے سمجھاون علی عزیز رشتہ دار کٹھے ٹھیک ہے سمجھاویں تادہ یار میرے کل ہے تا فقط اولاد میں پتر دی نہ مننا تا کھین دی مننا یہ بڑے مشکل دین گزرین یہ جڑے پچھلے روٹی تک بندے دی رسائی موقعی ہے تو والدین تو پوچھو نا جنہاں دے اتے اے ذمہ واری ہے اولادہ کو نہیں پتہ چلے گا چھوٹا پتر بغیر ضرورت دے کوئی شاہ مانگ لوے بازار چو لنگ دی جاتے پیو لائے دیں دے ڈیرے دار پنچایتی لوگ لوڑ دی نو سی اوکھا ودو سی لائے دے سی آکسی میرا پتر چھوٹا ہے بچپن اچ پیو لاڈ منینن جوانی اچ پیو ناز منینن لاڈ دی روتائی تے اکبر بے موسم انار منگن جدہ منگے موسم نائی ایک جملے چھ ہر بندے دا ذہن کربلائے چوسی بابا دل لے انار کھاما بچڑا موسم نہیں زمان نہیں موسم تے کھاوے تیرا اکبری موسم تے کھاوے اے گل کر کے شہزادہ رنہ رخسارہ تے ہنجو آئیاں عرش اللہ دہلے اکبر کو نہ روا اکبر دا رومنہ میں اللہ کو چنگا نہیں لگا مالک موسم جو نہیں حسین تو کوئی محتاج ہے ہاتھ ودھا انار جانن میں خدا جانا شبیر ہاتھ ودھا اللہ جانے ہاتھ جنت چاہیے جنت مدینے آگے ایک تازہ شاخے جس تے پنجن آرے اولادہ لے آؤ پیو دی جھولی چبائے کہ ایک انار کھا دستے بابے دی داڑی تے ہاتھ رکھ کے پیادے خالق نو سرنال کتنا پیارے میرا تو ایک وسط دل لگ اللہ نے پنچ بھیجن سادے اس چنان دا رید علاقے وائز بڑے زمیندار صدیرد گرد آبادن کو احسان چکرے نا مسافر احسان نہیں لا سکتا بھائی گلزار شکریہ تا ادا کر سکتا ہے وقت ملے ازوان کنندہ شکریہ ادا کرنے سجدہ شکر دی صلاح اکبر دیتی ہے بابا میں ایک منگے اس پانچ بھیجن اتے خدا دا سجدہ شکر بندے اجا صلاح پیون دی ہاتھ پہ غیبی چواز آئی حسین تیرا دعویٰ نہیں میں کہیں دا ادھار نہیں رکھتا نہ نانے دا نہ بابے دا نہ ماں دا نہ بھرا دا تائیں اکبر واسطے ایک انار سوچیا میں پانچ بھیجے اگر میں اللہ کو دین واسطے تیرا ایو مسئلہ دا اکبر ضرورت پہ جاوے پیارا تو نہ کرے سے تیری ہائے نکلی حسین عدتیں اکبر آکھے میں نال عباس دے سا میں قاسم دے سا میں اون دے سا میں محمد دے سا میں اوئی دے سا جڑا ماں دی جھولی اچ بولی نہ تے این جوانی آئی جداں سوالا کی تست منگی موت دی اجازت 18 سالان دا آ ہوئے پالے اکبر پھپی آئی پالے بڑا نازا نالس بازار بھیجیا تا چہرے تا نقاب کراوے جو میرے اکبر کو کہیں دی نظر نہ لگی آج کہیں دا بڑھڑے دا ہاتھ سے جوان پتر زخمی ہوئے تا بندے پیو کو بھج دیا نہیں دسیں دے حسین دے حوصلے دا تنہائی چندازہ کرے مسئلہ دا پتر کھڑا دے بابا میں کو کفن پوائے
اللہ جوان دا صدمہ کہ دشمن کوئی نہ دکھا بھائی جان 6ویں امام کولو آ کے معصوم امام کولو کوئی پوچھتا پہ مولا اے دسو دنیا دی مٹھی شاہ کیڑی ہے امام پہ فرمائندن دنیا دی مٹھی شاہ کہیں بڑھڑے کولو جوان پوتر دا امنا تے امام دی آنکھی جھنجو دیکھ کے پیدا مولا میں مٹھی شاہ پوچھی تو سا رو کے دسی دنیا دی کوڑی شاہ دی تعارف کرو امام فرمائے دنیا دی کوڑی شاہ بڑھڑا پیو تے جوان دا جنازہ ہائے اتنی کرے جو پردے چگر اکبر دی ماں آئی بیٹھی ہوئے تا ہائے دی گواہ بن کے بنا بابا میں نے کفن پوا بلکل ہی اختشار نل جو بھائی بھی وین کرنے میں بھی کرنے آپ تکو کفن پوا ماں ولی فقط باپ نہیں اولاد تے ماں دے حق ہوندے جیڑا کہ کربلا لے درس دیتا ہے کفن جو پہنے ماں نو مل کے آئے کھڑے آدھے بابا میں رات ملے ہونی امت دروازے تے کھڑی ہے میں نہ کہس جے بابا اجازت نہ دے وے تا اشارہ کرے میں بہر آوے سا آکھس آج تے کو ماں ٹورے میں تے کو کفن پواما میرا بابا پڑھدا جڑا قمیض پاتی کھڑائی اتے قرآن دی آیت لکھی ہوئی ہے انا للہ و انا الیہ راجعون زندگی ہے تو سمیت نو کفن تا پویندہ رٹھو سی حسین گریبان چاک کی تے ماں شکر پڑے سجا پاسا قمیض دا چاک کی تے ماں شکر پڑے کمر بند بدھائے ماں شکر پڑے جلے تحت الحنک پاگ ذاکر کچھی دے ہر بزرگ ذاکر پڑے میں بچڑے کو پاگ بدھائی جو تحت الحنک مکمل کرنی ہے اے علمہ دے درمیان کھلوتا درجات بلندوں میں سید ریاض سے انشارت وعلا لے دے میں نہ کس بیٹا عرب امامہ بندن امامہ گول ہوں دے ذاکر پڑھ دیں پگ حسین جڑے پگ دے پیچ بڑھ دیں سارے پوتر دی تحت الحنک تے مکمل کر چھوڑ یعنی پگ سر تے بنیں دیئے حسین تحت الحنک دے پیچ والے اندر تجل ان للہ و انا الہ راجعون حسین پردے داروں کو حکمہ نہ کیا اے آیت پڑھو تب معصومہ پوچھے پھوپھی اماں اے آیت تو سے لے نہیں پڑھیں دی جلے کوئی دنیا چھوڑے تبھی بھی ادھیا تیرے اکبر جیندہ کوئی نہیں بلوے سادہ پوتر پردیس کماون پیا ویندہ ہوئے تو پورا خاندان کٹھا تھی زوار زواری تے پیا ویندہ ہوئے بس سارے کٹھے تھی وہ کو الوداع کریں سال نہیں ملنا 5 سال نہیں ملنا امام زامل بننے خیریت عفیت دیاں دعاواں منگڑیاں تے جائیں ماں کو پتہ ہوئے جو میرا کفن پا کے موت تو پیا ہوئے بابا جی پوٹیشہ میں پہلا وین کریں نا سیدو اکبر کفن پا کے خیمہ داخل ہوئے ہے جیندہ ان لگدہ ہے اکبر دا جنازہ ہے درمیان چکبر اے چویٹ پردہ دار اکبر دے چوگرد حلقہ بنائے ہاتھ کھلے سو جوان لو بدات قدیمات تم واسطے نہیں اٹھیندہ تے رومنو ہوئے تو ذاکر دا محتاج عالیہ دیئے وس مدینہ کرلا کے رومنہ لے میرا بابا پڑھدا ہتھاں دا نہیں پتھراں دا ماتم شروع ہوئے 4 ویدے پڑھ کے بھائی نو ممبر دیون لگا سب تو پہلے استاجی ماں ملن آئیے جڑی اکبر نو برکے پلین دی رہی اج ماں دے ملن دا انداز وکھرایا دیئے اکبر ملو سینہ چما بلا ہوئے یار جوانی امانو امیر بن کے نہیں ازادار بن کے جتنے جوان بیٹھے ہو بھائی کوثر گھر تو باہر ونجو تے والا ہو جدا ماما ملے جوان پتران دیاں داڑیاں تا چم دیاں ماما ہاتھ تا چم دیاں کدی کوئی ماں پتر دا سینہ نہیں چم دیا اکبر دیا ماں سینہ کے چمیا یا دیا 18 سال تیرا بابا تہجدی نماز دا مسلح سران دی بھی چھیل دا رہے ہر 2 رکعت نماز پڑھن دے بعد 7 بار ایک منزل بلند کرو وط مال لیلاو ملی سلار وینا لیو قدیمی ازادارو ماما دیا جھولیاں تو مسائب سنن لگے ہو ماں پالنا لی آلیہ دھونا لی لیلائے ادھی اکبر آج آلیہ دے وحدے میں نو لہندی ماس چما
جلدے ہاتھ ماتم دی لکیر ہوئے چم دی اکبر نو رہی ہے ویدی زینب دو رہی ہے متا آلیہ نراز بھلا ہوئے یار جوانی امانو سیدہ راضی ہوئے اللہ تعالی وین قبول کرے عابد بھائی تریہ ویدہ میں نا نہیں چاہندہ 36 ویدے ہیں 19 ویدے خیمہ دے اندر 17 ویدے خیمہ تو باہر میں 4 ویدے آکھل سیدہ دا میں عزادارہ دا امتحان لینا تو سروزہ کران دا لیندے ہو ہون جیڑی بی بی ملن آئی ہے ہتھاں تے مہندی لگی ہوئی ہے بھلا ہوئے ہائے کر کے رو مڑا لے اللہ تو ماتم قبول کرے او بی بی ہے جیڑی چاچے دلوں بڑی یا سیدہ یا زہرہ میرا بار و مولا میں ہر عزادار دلوں کرا جنو سمجھ آئیو دی ہائے نکلیے حسن دی نوے حسین دی دھیے علی اکبرہ بہن ہاتھ چما بہن ہاتھ چمڑ دے بعد ہو جوالو جڑے علی اکبر دے ماتمی بیٹھے ہو بھائی میں جموں پھر گیا مدینے علی پاسے عدیہ بیمار تانگا لہا عدیہ اکبر سیرے نہیں پا بھرا کفان چوتھا ویدہ بھرا بازو ہوندن بھرا کمر دا زور ہوندن اللہ تعالی مریض کو صحت دے وے کوئی ایسا گھر نہیں جے کو موت نہیں روایا کوئی ایسا گھر نہیں جس گھروں جنازہ نہیں اٹھیا اوکھا یتیمی ہوندی ہے بھائی کوسر پیو ماں دا جنازہ اولاد واسدے اوکھا ہوندہ ہے جڑے کڑیل جوان بیٹھے ہو اللہ تریہ جوانی سلامت رکھے پیو ماں دا جنازہ چایا وزن بھی کوئی موڑی ہو جیان دے بھول وین دے نہیں بھول دا اگر کوئی کہیں جوان بھرا دا جنازہ چاوے سیدہ تجھے علاقے ونجو تب رومن آندے کڑیل جوانا دے قبرستان نظر آندے کوئی جوانا دا صدمہ سوکھا بھولدہ نہیں ہے گھوڑے تے سوارو کے اس خیمے چایا ہے جتھے سجاد ستا ہویا بھیرا بازو دل بھیرا کمر دا زور دل بھیرا ودا پتہ لگ دا جدہ ایک بھیرا دنیا تو ٹر جاوے گھوڑے تو لائے آیا ہے ستے ہوئے بھیرا دے پیرہ دیا تلیہ دا بوسا لے آیا آنکھ کھولیے سجاد دٹھائے بھیرا کفن پایا ہویا آدھے وڈا میاں کفن توئے پالے آیا آدھے تو ستا ہویا ہمیں میں نو کفن بابے پوایا آدھے احسان لا کفن میں نو دے میرا لباس تو پا سلار ویڑا لیو بھیران آدھے تم بستر تے سام میں میدان ویلا جیدہ جوالا بھیرا دے قدمت جان پہ آیا آدھے نہیں سجاد برچی سوکھی ہے او ماوانال کدیو سبازار آدھے 9 میل دا ٹرنا اوکھا شرابی دا دربار بھیڑا نال کھلو کے نروار بسم اللہ کرم اللہ رضوان دی زندگی کرے جوان سکھ دن جو جوانی ہنڈاؤں اور سلار ویلر او جوانی سکھ دی گئی ہے میں حسین دے اکبر نو ہنڈاوا میرے بھرا نال ودہ بڑے غازی گوائے اکبر گھوڑے تے سوار ہوئے بیبیاں پتھران دا ماتم کی دائے کوئی یادیاں برباد مدینہ کوئی یادیاں ہائے جوانی کوئی یادیاں واہ جابا
غازی گوایا لیا کولا کہ آدھی اکبر ٹوریا وینے ہاپ پی اماں بی بی آدھی اکبر گھوڑا خیام اچ گھلا آدھی میں کو سوارو کے دکھا میں نے دیا میرے نانے کو گھوڑا کتنا سونا لگدا غازی دی قسم اس علاقے والے کربلا دے غریب اکبر دے گھوڑے دی لگام پکڑی ہے عقل مار گیا دے اکبر چڑھنا دسا بابا چڑھا وڑا یہی بڑھنا بابا چڑھا وڑا یہی بے وطن بابا چڑھا وڑا یہی اکبر دے بابا لگام چھوڑ نادان نہیں تینا 18 سالان دا کڑیل جوانا بابا میں آپ چڑھسا کربلا دے غریب اکبر دے گھوڑے دی لگام چھوڑیے ہر بی بی اکبر دے گھوڑے دو دوڑیے ہر بی بی دا دل آج میں چڑھاواں ہر بی بی دا دل آج میں چڑھاواں لیکن سب تو پہلے ایک مہندی والا ہاتھ کو چی جائے آدھی اکبر نہ میرے پہ کے رہ گئے نہ میرے سامنے رہ گئے میں کو نساؤں تھوڑے بعد میں الحمدللہ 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 بابا بھین سوار کرایا غازی دی قسم سلار وین دے عزت علی عزدارہ ہون جیڑا غریب بن کے رومن غریب بن کے ہے کر چھڑے اکبر گھوڑا ٹورائے بڑھنے پیوں اکبر دے گھوڑے دے نال ٹورنا شروع کی دے اکبر گھوڑا بھجائے سلار وین علی بڑھنے پیوں گھوڑے دے نال بھجنا شروع کی دے غازی دی قسم انہوں غازی مولا اچھے جیٹی بیتے چڑھائے عقل مار گیا دے اکبر گھوڑے دیا واگا روک اکبر گھوڑے دیا واگا روکیا نا غازیہ دے میں کو سنان میں گھوڑا اکبر دے چاچائیے استادیے غازیہ دے منت اللہ پچھا دے دے اکبر پچھا نگاہ کی دیے بڑھڑا پیوئے اکبر دے گھوڑے دے نال بھج دائے کئی ویلے جھاڑ پہنائے وال اٹھ دائے وال جھاڑ پہنائے رو رو گیا دعوت ہے ٹوروانی اکبر میری نیب ویسی او میری زندگی دا سرمایا دعوت ہے حاوی موسم سہرا علی دیاں دیاں تورے دے راضی ہوئے او مٹیاں دبائے کے نہ تھکنا لکھاؤں اکبر بڑھڑے پیوں کو مل لائے حسین دے اکبر لال گھوڑے تلائے اکبر گھوڑے تلائے کے بابے دے گلچ بھائی باقیاں دے بابا شدید پیاس ہے حسین دے میری زبان نال زبان ملا اکبر زبان نال زبان ملائیے ترائے قدہ پچھاڑ گیا دے بابا میری زبان تو تیری زبان زیادہ خوش گئے یا دادا اکبر ونج دادا کوثر پی لے سیا اللہ عبادت قبول فرماوے اکبر بابے نو مل کے بابا میدان آئے سونی جنگ ودا کریں دہا سونا ودا لڑ دہا ایک کمینہ دے اکبر تو تلڑ دا ودائے او دیکھ تیریاں پھوپیاں دے خیمانو آگ لگ گئی ہے سلار وینا لے اکبر نگاہ کی تھی ہے بچڑے مرن حسین حرامی دئی حرامی دو حدہ نال پرچھی دوار کی دائے اکبر آدھا بابا میں لہندہ پیا حسین دی آواز آدھی ابالا نتیو میں نے سونا بچڑا بابا یادہ پی آئی ہون حلقے دے ماتمی سار دا ماتم کرائے اٹھ دا باندہ چھکیاں جائی گلے دا حسین میدان آئے پوتر دے قاتلہ کل پچھ دا ودائے گائیں ڈٹھا ہوئے میں نے اکبر کو مسجدیاں قضا تو لہنا آدھا ودائی جن نہیں لہنا ایک وین پڑھتا تھے میرے بعد میرا بھرا وین کرے سی اور آمنا لے آدھا رہو
مظلوم حسین، تس حسین، بے وطن حسین، غریب حسین، غریب بن کے ہے کرتا انچا کا پترا مویا حسین. میدان ہے بابا ایک پرانی ذاکری دا جملہ سنے نا. حسین میدان کوثر بیرا غریب ڈٹھا ایک فقیر ہے جنہ سارج کا سمار گیا دمد ہے جوان، ہے جوان، ہے جوانی. حسین دے فقیرہ تمہیں کوئی جوان مرائی ودائے، فقیرہ دے میرا نا جیندائیا سونا بہوا ہے. حسین دے تائے کی میری ٹھے فقیرہ دے جنگ کریں دو یا میرے نالو گزرے میں ہوں جوان دے ہاتھ ڈٹھن ہاتھ بہو سونے ہیں. میں آکے جوانا جوانی دواز دیں پچھا والا میں کو چہرے دی زیارت کرا. فقیرہ دے امیرہ کو یہ نہ سخیہ انہیں سخی پیو دا پودرا پج دے گھوڑے دیا واگا روکی ہیں. منہ تو نگا بھٹا کے میں گوا دا تو تا راج راج دیکھ اور میری دیکھانا لی مدینے رہ گئی. غریبہ دے حکمائے ودہ گلینا میرے نال نشانیاں ملا. فقیرہ دے پہلی نشانی سمد گھوڑے دے سوار، غریبہ دے بھین سوار کرایا. فقیرہ دے دوجی نشانی گلابی پاک بتھی ودا سیدہ دے نروہ میں تا سفید بدھائی آئی. حسین دے منت لا بابا پتران دی زندگی ہوئے. حسین دے منت لا میں کون جوان دے کول گھنوان بابا جی پتران دی زندگی ہوئے. اگے فقیر ہے پچھے غریب ہے. فقیرہ دھمد میں نامنے دا جو تیرے جو سونا بہوا، میں نامنے دا جو تیرے جو سونا بہوا. ایو جیاں جوان پتر کوئی موت تو ٹری دے ہون ہلکے دماتمی جڑا غریب بن کے رو بنایا ہے. ہون سار دماتمی کرائے تہائے بھی کرائے بابا اوکھی سے تربیات ہاں یہ گالیاں کریں دا ہویا جنہ جوان دی لاش دے ہیں. حسین سار جا کے اکبر دادانوں تے رکھے. فقیرہ دے ہون من گیا جو تے دے غریبہ دے ہون کی میں من لئی. فقیرہ دے میرے نال ٹردہ ہے تیری دہڑی دا رنگ کالا تو گالی کرے دائے تیری دہڑی دا رنگ کالا تو جوان دلاش دے تیری دہڑی سفید ہو گئی ہے. مجبوری کیڑی ہے حسین دے نانے دا دین نہیں بجنا. فقیرہ دے دین دا جو آت ہے تو کوئی حسین ہے. سیدہ دے میں کو سنان میں حسین آئے میرا اکبر. بسم اللہ میرا ویر سلار وینا لیو ہر لاش تے حسین آئے. جڑا جوان جھندائیو دے چہرے تو دھوڑ حسین صاف کریں در تائے امیر بن کے حسین دا علی اکبر سنے جھندا اٹھیں دا پتر دی لاش تے آئے. ایک ہاتھ علی اکبر دے سیلے دے سر جا کے جولیے چ رکھیا دے بابا ابا میں خود تھوڑے بندیاں ہائے کی دیئے. اکبر دے ہاتھ حسین ابا رکھیے دے چہرہ جھکا کر حسین جھکیے. او جوانو زخم بھلا کے پیو دے چہرے تو دھوڑ صاف کی دیئے. آدھے بابا ایک گل دا جواب دے میں گھوڑے تجھڑیا میرے چہرے تے دھوڑ آئیے. بابا تیرے چہرے تے دھوڑ کی میں آئیے. آدھے تو ایک واری جھڑے آئے میں قدم بھلوے کھلاو کروان آلے زخم برچی دے ویکھئے برچی بھجی ہوئی ویکھئے. حسین آدھے جے ماریے اس کدی کیوں نہیں. آدھے بابا تروڑی استے ہستا ہر کوئی جو آدھے حسین صابرے میں پیو دا صبر ویکھنا جانا. حسین آدھے اس میں کلے دا پوچھیا ہے میں تیری ماں دا نال بھی کھیسا یا علی کر کے مٹی تو چاہیا سانو ترکھیا سا جندے
ہاتھ آزادوں مل سینے یا سر تے لایا آزادہ روزانو تو چایا سینے نال لایاس او جوانو زخم سینے نال رلایاس اکبر دیا بائی گلے چپائیل بڑھڑا پیوا کڑیل جوان دلا شاہ کوئی ذاکر پڑھ دل جو انگ چایا ہے کوئی عدل کن دے باہر چایا ہے میرا بابا مرحوم پڑھ دا آدھ حسین چایا ہے آدھ زمین چوایا ہے بھلا ہوئے یار امیر جڑا ہاتھ رکھ دائے سیلے یا سرد نہیں لے آیا بڑائی امیر شل پردے چاہیوں یہ دعا کر کے جاویل سیدادہ ستارہ جائیں تے پوچھے اس طبیعت کیسی ہے آدھے بابا خیر اجا خیمے دور آئل پتر تو پوچھ دا ودا یا اکبر دے سا اباہلے ہون لگیل اکبر دیا بائی پیو دے گلی چھٹن لگیل سا اباہلے ہون لگیل آدھے بابا واس لگ دیلا ہون میلو سما میری اماں ونو بلا میری بہنہ نو بلا حسین امامہ لہایا لڑ ودا کے کھڑا دے جائے ملنا میں دے آئیو اکبر کو آؤ جلدی دے رن لاؤ میرا نہیں بچنا آیا نور کھیانا انہیں ہاتھ دے پیر جے تو سماتم دی تیاری کرو چویٹھ پردہ دار آئی ہے نہیں آئی دلائلہ اکبر دی لاش نہیں آئی فرمایا میں فضا ولی اکبر دی مان لیا سلار وینا لیو فضا ہاتھ نب کے لے آئی ہے جنا خیمے دا دروازہ آیا ہے آندھی آئی لیلہ خیمہ دا ولی ہے فضا دیئے پدر لالے دا مہمال ہے آدھیے فضا لا ستا علی اکبر دائے میں خیمہ دا پیول دیا اے چٹے والا لبڑھڑا کان علی دیاں دھیاں تیرے ترازی ہوئن او اس علاقے آلے دعا منگی کرو کل کہیں بھین دا جوان تے بھراؤ نہ مرے غازی دی قسم شل کہیں بھین دا جوان تے کوارا بھراؤ نہ مرے بزرگوں گر کہیں بھین دا جوان تے کوارا بھراؤ مرونے غسل ملدہ راسی بھین پرے اٹھ کے رون دی راسی کفن ملدہ راسی بھین پرے اٹھ کے رون دی راسی جنہ جنازہ تیارو سی موئی پھرانو بھین دانوان لال بلو بدے دی اکبر دی بھین رنیے تیرو گیا دی اممہ او میں نے اکبر دو خیر میں کوئی وے لگ دے میں نے اکبر دے دامو بھالے وین سنا میں کچھی دے رنگ نال وین غازی دی قسم اکبر دی لاش تے ساریاں بیبیاں سار دیوال کھولے آلیہ زین یہ بھرا دے گل جبائی پئییں رو کے آلیہ یہ کو جا دیے تو نہ رو میں حامل سا میں حامل سا میں حامل سا تو پرچی کج گھنے تو پرچی کج گھنے اپنی نہیں جڑ دیتا غازی کو ساڑ جا گھر بھائی رو منڈے جی بسم اللہ جی بسم اللہ جی بسم اللہ جی بابا اچھا لک دفعہ دراما آلیہ رو کیا دیا تو نہ رو میں حامل سا میں حامل سا میں حامل سا تو پرچی کج گھنے تو پرچی کج گھنے اپنی نہیں جڑ دیتا غازی کو ساڑ جائے اپنی علی جائیں توالے تیرا دیوں میں انہیں میں نے پھر آپ پڑھتا پی آئی جو لیلہ حسین آئیے غازی دی قسم جنا لیلہ حسین وین کی دینا حسین دے آلیاں جلدی کرو اکبر دی ماں لیلہ کو اٹھاؤ لیلہ دی آوازاں دیئے میں کو نہ اٹھاؤ میں کو نہ اٹھاؤ سارے ماتم کرو سارے ماتم یا منت لاؤ یا منت لاؤ توڑے آج تایا
اکبر دا منہ رج کے دیکھا تو نے سارے ماتم کرو کہاں شادی نہ تھئی ہے شادی نہ تھئی ہے لگ پرچی گئی